السلام علیکم جی، کی حال چال جو؟ ٹھیک ٹھاک جو؟ امید ہے اللہ پاک تہانوں صحت تے تندرستی دتی ہووے گی۔ ہور سناؤ، سب ودھیا؟ کداں، سموگ سموگ لتھ گیا کہ نہیں اجے؟ ساڈے علاقے چوں تے لتھ گیا کل دی، تے دھپ شپ نکلن لگ پئی آ۔ اللہ خیر کرے، اللہ پاک سارے پاکستان تے اپنی حفاظت دے وچ لئے تے سموگ توں اللہ پاک سانوں تے نجات دے۔ اج تہانوں شکرقندی دے کھیت چ چلے آں، تہانوں شکرقندی وکھاؤنے آں تے پٹدے وی وکھاؤنے آں تے کداں دی کڈی کڈی موٹی آ، ایہہ وی تہانوں وکھاؤنے آں۔ تے آ جاؤ فیر ساڈے نال۔ لو جی، آہ منڈا پٹن ڈیا شکرقندی۔ ایہہ شکرقندی دا کھیت آ۔ ایہہ ایداں پٹی جاندی اے، پہلوں ولاں اتوں لاہ لئی دیاں نیں، پٹ لئی دیاں نیں تے فیر ایہدے تھلوں نکلدی آ۔ ایہہ ویکھو، ایڈی ایڈی موٹی وی، بہتی بریک اے۔ کوئی موٹی وچوں موٹی وی نکلدی اے، بریک وی۔ پٹ، پٹ، پٹ۔ بس۔ ایہہ جی شکرقندی دے کھیت۔ ایہہ مگروں پٹ لئی آ تے کوئی پٹن ڈئے آ، باقی آ پئی آ۔ آہستہ آہستہ جنی کو ضرورت آ، جنی کو منڈی کھڑ سکدے آ نا، جنی کو منڈی کھڑ سکدے آ نا، اوس حساب نال پٹدے آ، پٹ کے تے اپنا لئی جاندے آ۔ ٹھیک آ۔ تے ایہہ ویکھو، پٹ پٹ کے نا۔ ایہہ ویکھو ماشاءاللہ، پٹ پٹ کے نا لال لال کلر دی آ، تے لال کلر دی جیہڑی آ نا ہمیشہ شکرقندی مٹھی نکلدی آ۔ اک چٹے کلر چ وی ہوندی آ، جیہڑی ایدھر ساڈے علاقے چ پائی جاندی آ۔ تے ایہہ مٹھی ہوندی آ، ایہنوں بال کے یا بھن کے جداں وی۔ ایہہ ویکھو، ایداں ایہہ ڈھیریاں لاؤندے، فیر بوریاں چ پا کے تے منڈی چ لے جاندے آ۔ ایہہ ایدھروں سارے کھیت چوں پٹ لئی آ۔ پٹدے اپنی مدد آپ دے تحت ای ہتھاں نال ای آ۔ اینی شکرقندی ویکھو، ایہہ ویکھو، ولاں کداں چڑھ گئیاں نیں۔ باقی سیفٹی دی حفاظت لئی، جانوراں توں بچن لئی ایداں بندے نوں جداں بندہ محسوس ہوندا، ایہہ کپڑے نال بنھیا۔ بندہ۔ ہاں، ایہہ رات نوں سیہاں توں تے گدڑاں توں بچاؤن لئی وی بندہ تریا پھردا۔ ایہہ ویکھو مگروں جداں ہوندے جاندے جانوراں لئی ماحول بندا جاندا کھان پین دا۔ پٹ پٹ کے نا تے آہ ڈمپ کری جاندے آ، فیر سویرے بوریاں چ پا کے منڈی لجانی آ یا جتھے ویچنی آ۔ پلی لے کے آؤ، اوتھے پئی آ۔ آہ پھڑ، آہ پھڑ۔ ایہہ ویکھو، ایہہ شکل دے وچ ایہہ نکلدی آ۔ ایہہ ویکھو کداں کڈے کڈے موٹے دانے آ۔ تے ایہہ ویکھو، ایہہ بچہ پوری محنت کر رہیا۔ لیا پلی۔ اوہ اوتھوں پا لئیے پہلے۔ اوہ اپنی ہے۔ او یار، ایدھر آ۔ سون دا وی انتظام آ، رات نوں جانور جونور آؤندے آ، سیہاں، گدڑ، اوہ آن کے خراب کردے آ، پٹدے آ تے اوہدا کر کے نا رات نوں وی اک دو آدمی جیہڑے آ نا سون لئی منجی دا انتظام وی کیتا۔ تے ایہہ پٹن ڈئے ایدھروں تھوڑی تھوڑی، جنی جنی حساب نال ہوندا، اوس حساب نال پٹ لیندے آ، پٹ کے تے منڈی سٹی جاندے آ۔ موٹا دانا جیہڑا اوہ علیحدہ کری جاندے آ، بریک دانا علیحدہ کری جاندے آ۔ تے ایہہ باقی اوہناں نے اتوں ولاں جیہڑیاں نیں وڈھ لئیاں نیں، وڈھ کے چکا دیندے نیں۔ تے باقی جیہڑی آ اوہ اپنا تھلوں کہیاں نال پٹدے رہندے آ۔ ایدھر اوہ مشینری ہے نہیں گی، ایہہ دیسی ماحول آ تے ایہہ حساب نال ای پٹدے دسدے آ۔ ٹھیک آ۔ اج ایہہ تہانوں وکھایا شکرقندی دا کھیت، ٹھیک آ۔ تے ایداں ایہہ شکرقندی بیجدے تے ولاں ای، ایہہ ولاں ای بیجدے آ، ولاں بیجدے آ، ولاں توں بعد فیر ایہہ پٹدے آ ایس طریقے نال، پٹ کے تے فیر اپنا نا منڈی لجاندے نیں، ٹھیک آ۔ کچھ ایتھے ویچ لیندے نیں جیہڑی بریک ہوندی آ، ٹھیک آ۔ آہ حساب کتاب آ، ایداں شکرقندی پٹی جاندی آ، ایداں شکرقندی ہوندی آ۔ ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو تے ویر نوں دعاواں چ یاد رکھو۔ اللہ حافظ۔